تے ایہہ دسو، بحرین دے وچ مزہ ہے کہ پاکستان دے وچ مزہ ہے؟ نہیں، مزہ تے پاکستان چ ہی ہے نا۔ تے کس طرح ساڈی یاد آئی؟ اوتھے وی ساڈی یاد آندی رہی ہے کہ نہیں؟ نہیں یار، اوتھے نہیں آئی تہاڈی یاد، آ تے ویکھ کے تہاڈے ول پیا، مینوں اچانک تہاڈی یاد آ گئی۔ نہیں، ایہہ فیر زیادتی ہے۔ ویکھو، اسیں پرانے لنگوٹیے یار آں۔ نہیں، نہیں، نہیں۔ تے ویکھو، سانوں اپنا جناب ہر وقت جیہڑی نا تہاڈی یاد۔ ایہہ گل ہے، سعودیہ دا موسم چنگا لگا کہ پاکستان دا؟ ماشاءاللہ جی، پاکستان دا موسم ایس ٹائم پورا انجوائے کرن والا ہے۔ تے آنا چاہیدا ہر پردیسی نوں اپنے ملک چ۔ تے ایہہ دسو، سعودیہ تہاڈا دوسرا گھر ہے۔ جی۔ پہلا گھر تہاڈا پاکستان ہے۔ ہاں جی۔ تے پاکستان دے وچ جیہڑا وقت گزردا ہے اور سعودیہ تے جیہڑا گزردا ہے، اوتھوں دے تے ایتھوں دے وقت دے وچ کی فرق محسوس کردے او؟ فرق ایہہ ہی ہے کہ اوتھے تے اک ہی موسم ہے، ایتھے ماشاءاللہ اللہ تعالیٰ نے چار موسم دتے نیں۔ جی، جی۔ جس موسم دے وچ ایہہ امرود جیہڑے نیں نا، ایہہ میں اتارے نیں، بڑے پیارے امرود نیں، بڑے مٹھے جیہڑے نیں نا، کچے تے پکے امرود نیں۔ تے دوستاں نوں دینے آں، دیکھنے آں کیسا اپنا جناب مزہ آندا اوہناں نوں۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسیں ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ پرانے سجناں دے نال جناب آئے آں باہر، تے میرے نال نیں جناب مقبول بھائی۔ ایہہ جناب کوئی 15-16 سال بحرین گزار کے تے جناب فیر ساڈے کول آئے نیں۔ پچھے میاں عمران صاحب، ایہہ وی کوئی 4-5 سال توں بعد جیہڑا نا، ایہناں وی اپنا مکھڑا وکھایا جناب۔ اونج پچھلے سال ساڈی ایہناں نال ملاقات ہوئی سی، آئے ہن، بڑی اوکھیاں ہو کے ایہناں نوں بلایا سی۔ تے پچھے نیں جناب پاکستان دے سفیر تے ماشاءاللہ میاں احتشام صاحب، امریکہ دے وچ جناب پاکستان دی سفارت جیہڑی ایہناں سنبھالی ہے تے ملک دی خدمت کرن ڈئے نیں۔ تے جدوں مرضی جناب ایہہ آندے جاندے رہندے نیں۔ تے پچھنے آں جناب سب توں پہلاں اسیں جناب مقبول صاحب کولوں کہ کس طرح پاکستان دی یاد آئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ سلطان بھائی۔ بڑے ہی اوکھے تہانوں اساں ایتھے لیاندا وے۔ تے ایہہ دسو، بحرین دے وچ مزہ ہے کہ پاکستان دے وچ مزہ ہے؟ نہیں، مزہ تے پاکستان چ ہی ہے نا۔ تے کس طرح ساڈی یاد آئی؟ اوتھے وی ساڈی یاد آندی رہی ہے کہ نہیں؟ نہیں یار، اوتھے نہیں آئی تہاڈی یاد، آ تے ویکھ کے تہاڈے ول پیا، مینوں اچانک تہاڈی یاد آ گئی۔ نہیں، ایہہ فیر زیادتی ہے۔ ویکھو، اسیں پرانے لنگوٹیے یار آں۔ نہیں، نہیں، نہیں۔ تے ویکھو، سانوں اپنا جناب ہر وقت جیہڑی نا تہاڈی یاد اوہ آندی رہندی سی۔ تے اسیں کہنے آں وی آندی اے، سیاسی بیان سی۔ اچھا، لو جی، کہن ڈئے نیں، ایہہ پیار دے نال سیاسی بیان دتا ہے۔ تے تہانوں ہن ملانے آں جناب میاں عمران صاحب نال۔ السلام علیکم میاں صاحب۔ وعلیکم السلام جی۔ ہاں جی سرکار، کی حال ہے؟ اللہ دا احسان۔ کی گل ہے، سعودیہ دا موسم چنگا لگا کہ پاکستان دا؟ ماشاءاللہ جی، پاکستان دا موسم ایس ٹائم پورا انجوائے کرن والا ہے۔ تے آنا چاہیدا ہر پردیسی نوں اپنے ملک چ۔ تے ایہہ دسو، سعودیہ تہاڈا دوسرا گھر ہے۔ جی۔ پہلا گھر تہاڈا پاکستان ہے۔ ہاں جی۔ تے پاکستان دے وچ جیہڑا وقت گزردا ہے اور سعودیہ تے جیہڑا گزردا ہے، اوتھوں دے تے ایتھوں دے وقت دے وچ کی فرق محسوس کردے او؟ فرق ایہہ ہی ہے کہ اوتھے تے اک ہی موسم ہے، ایتھے ماشاءاللہ اللہ تعالیٰ نے چار موسم دتے نیں۔ جی، جی۔ جس موسم دے وچ مرضی آنا چاہو تسیں، تہانوں ایہہ نہیں فیل ہون لگا کہ ایہہ ہی کنٹینیو رہنا۔ ماشاءاللہ اللہ تعالیٰ نے بڑا موسم دتا ہے پاکستان نوں۔ میاں صاحب جی، ماشاءاللہ ہر سال دے سال جیہڑا نا ایہناں چکر پاکستان چ ضرور لانا ہوندا ہے۔ تے ایہناں دا جناب کہنا کہ پاکستان دی جیہڑی مٹی ہے نا، ساڈی جیہڑی مٹی ہے، بڑی ماشاءاللہ پیار کرن والی ہے۔ ایہہ توں بغیر دل نہیں لگدا، جنا مرضی اسیں پردیس دے وچ رہیے۔ تے ہن جناب تہانوں ملانے آں اپنا پاکستان دے سفارتکار صاحب، جناب ایمبیسڈر صاحب، میاں احتشام صاحب۔ جی میاں صاحب، کی حال ہے سر؟ جی جناب، تابعدار۔ سر، تہاڈے محبتاں، تسیں ساڈے کول آئے، وقت دتا، تے سناؤ کیسا لگا پاکستان؟ سارا تہاڈے واسطے ہی جناب، پاکستان واسطے وی اسیں سر بہت اچھا لگ رہیا ماشاءاللہ، بہت اچھا موسم ہے۔ تہانوں ویکھ کے سارے بھراواں نوں بہت خوشی ہوئی ہے۔ جی، جی۔ تے لہٰذا پاکستان جیہا ملک تے کوئی نہیں، پاکستان اپنے ملک دی مٹی ہے جناب۔ تے اس مٹی دے اسیں بنے دے آں، اسیں ایسے مٹی چ جانا، ساڈا پاکستان جیہڑا ہے، ساڈا گھر ہے۔ تے ماشاءاللہ بہت اچھا موسم ہے، بہت اچھا لگا تہاڈے نال مل کے۔ تے اللہ تہانوں زیادہ ترقی دے، ولاگ بناؤ تے اپنے ملک دی تسیں سرزمین وکھاؤ لوکاں نوں، اوہدا تسیں بیچ دکھاؤ، ایہہ بیچ ای نیں ساڈے، ایہہ مچھلی فارم اے۔ ایدھر اسیں باغ ول آئے آں۔ ایہہ موسم کتھوں، ایہہ محبتاں کتھوں، ایہہ ساڈا کلچر اے، ایہنوں اسیں نہیں بھل سکدے تے بہت اچھا۔ جی جی، اسیں جناب ایہناں نوں لے کے آئے آں۔ کہندے سی سانوں جی اج پنڈ دے باہر والی سائیڈ جیہڑی اے نا، اوہناں دی سیر کرواؤ۔ تے اج اسیں ایہناں نوں لے کے آئے آں جناب پنڈ دا چھپڑ، جتھے کدی سارے دوست اسیں انجوائے کرنے ہاں، نہانے ساں۔ تے ایہہ جناب ساڈا چھپڑ اے۔ تے ایہہ جناب دوست ویکھن ڈئے نیں جناب ایہدے دوالے بہہ کے کہ کی نظارے نیں۔ تے مقبول بھائی، کوئی چھپڑ دی کوئی پرانی یاد کوئی ہے جے یاد؟ اوہ پورا ادھا اے، پوری آبادی چھپڑ چ، اوتھوں تک ہوندا سی، ایتھوں مچھیاں پھڑدے رہے آں۔ جی جی۔ بہت اے تے گند پے گیا ہن وچ، بوٹی اے، صاف ستھرا ہوندا سی پانی ایہدا۔ کدی نہاتے ہو ایتھے؟ بہت دفعہ۔ اچھا۔ بچپن چ بہت زیادہ۔ اونج مزہ ہے کہ نہیں؟ بہت زیادہ مزہ۔ میں کہنا جناب، جدوں چھپڑ دے وچ آئی دا سی نا، مچھی پھڑن دا وی مزہ سی تے نہان دا وی مزہ سی، کیونکہ پانی جیہڑا سی نا، اوہ صاف ستھرا ہوندا سی۔ کلین پانی ہوندا سی۔ صاف ہوندا سی۔ میاں صاحب، تہاڈیاں وی کوئی یاداں وابستہ ہن چھپڑ دے نال؟ بالکل جی، چھوٹی عمرے ایتھے ای بیٹھے رہنے آں سارا دن آن کے، کنڈیاں لے کے مچھیاں پھڑدے رہنا۔ ہاں ہاں۔ یاراں دوستاں دے وچ ای۔ تے بڑا ماحول ہوندا سی، ہر کسے چیز دی نہ کوئی ٹینشن ہونی، نہ لین دین۔ ہن جیوں جیوں اتاں ہوئے آں، ٹینشناں ودھیاں۔ ہن جی تہانوں لے کے چلنے آں باغ دی طرف، تے اوتھے بہہ کے یاراں دے نال کھانے آں امرود، تے ویکھنے آں بابا جی ہونی ماشاءاللہ پچھے ای نیں ساڈے، اوہناں کول جا کے تے امرود لینے آں تے امرود بہہ کے تے مزے دے نال ہن کھانے آں۔ چلیے جی، باغ دے وچ اسیں آ گئے آں جی، تے ماشاءاللہ دوست ویکھن ڈئے نیں بوٹیاں نوں اور امرود اپنی پسند دے جیہڑے نا اوہ چیک کرن ڈئے نیں تے کھانے آں۔ تے باغ دا اوہ تہانوں جیہڑا پہلاں صورتحال دسی سی کہ سردی دی وجہ دے نال نا کافی پھل جیہڑا نا اوہ خراب ہویا تے کچھ امرود بابا جی ہوراں اتار کے رکھے نیں۔ ماشاءاللہ جی، ایہہ امرود جیہڑے نیں نا، ایہہ میں اتارے نیں، بڑے پیارے امرود نیں، بڑے مٹھے جیہڑے نیں نا، کچے تے پکے امرود نیں۔ تے دوستاں نوں دینے آں، دیکھنے آں کیسا اپنا جناب مزہ آندا اوہناں نوں۔ او یا، ماشاءاللہ جی، دو ہور زبردست امرود جیہڑے نا سانوں نظر آئے نیں، اوہ اساں اتارے نیں۔ تے تھوڑے سارے ایہہ اتے نظر آن ڈئے نیں۔ بابا جی، ڈھنگ نال دیو۔ ایہدے نال جناب اسیں لاہنے آں۔ بڑا سوہنا امرود جیہڑا نا لبھیا۔ اوہ کتھے گیا اے؟ اوہ اتے وی نیں۔ آئے ہائے۔ آئے، اک ایہہ لتھا جی۔ اک ہور امرود اے جیہڑا سانوں رڑکن ڈیا اے۔ ہن پتہ نہیں کتھے گواچ گیا اے۔ ایہہ لبھ گیا۔ نہیں، کچا، کچا۔ ایہہ جی تن امرود اساں ہور لاہ لئے نیں۔ الحمدللہ دوستاں دے نال جی باغ دی سیر کیتی، باہر دا اپنا پنڈ دا جیہڑا خوبصورت اوہناں نوں کھیت نیں، پنڈ دا جیہڑا چھپڑ اے، اوہ دکھایا، گپ شپ کیتی، بڑا مزہ آیا۔ تہانوں کیسا لگا کمنٹ باکس دے وچ ضرور دسیو جے۔ اور اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا اے، پیارا جیہا کمنٹ کرنا اے، اپنی حاضری ضرور لگوانی اے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو، بیل آئیکن نوں دبا لو، تاکہ آن والی ویڈیو تہاڈے تک بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔